روٹی پکائی انہاں کھانا کھادا تے ہن گلاں باتاں کردے نے بابا سعید الفت بڑا پیارا نقشہ کھچیا آندے نے محمد دے چاچے ہن درود پاک دی چھل تہاڈی طرفوں ذرا ہوندی جائے خیر ہو جائے گی مجمع تے انشاءاللہ آندے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جان 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے اور جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا کی نام اس دا ہے رکھیا رکھایا اے دادے نے سنیا تے اگوں سنایا میں نام اس بچے دا محمد ٹکایا محمد جا سنیا تے پہ گئے پکارے محمد دے دادے نو کہندے نے سارے اے عبدالعزا رکھ دو یا عبد مناتی تائیوں پھر ہندی کوئی گل باتی اے نام محمد انوکھا جے آئے اے ساڈے نزدیک اوکھا جے آئے توجہ اے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی جا چک کے لے آئے لگے کہن سردار اکھاں تے چکو آ میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک تک کے نہیں رج